آکھے بھرا، میرے گھر دی کندھ نوں جداں پئیاں تڑکاں۔ میں تاں شعر ہی آکھنا ہے نا، تیرے شعر تے شعر آکھنا ہے نا۔ میرے گھر دی کندھ نوں جداں پیاں تڑکاں، اسے دینہہ توں لگدے گواڈو اٹھی گئے۔ اتے نہ ڈھے پوے۔ میرے گھر دی کندھ نوں جداں پیاں تڑکاں، اسے دینہہ توں لگدے گواڈوں اٹھی گئے۔ آکھے میرے کچے کھولے تاں ڈھٹھے نہیں اج تائیں، مگر جاں نثاراں دے جذبے وکی گئے۔ میرے کچے کھولے تاں ڈھٹھے نہیں اج تائیں۔ کجھ بندے ہوندن جیہڑے کچے کھولیاں توں یا جھگیاں توں بھیڑے پمدن، لیکن مہر قاسم کچی جھگی اچ راہن پسند کیتا۔ راوی والے توجہ کریائے، کچی جھگی اچ راہن پسند کیتا ہے۔ متاں سوچ میری شاہ زور ہووے، او نہ کوئی ان پڑھدا حسد کرے، نہ کہیں زردار نوں کھور ہووے۔ تے مہر قاسم، کیہڑے بشر دا عاقب دل نہیں آہدا، جو گھر خوشیاں دی گھنگور ہووے۔ او اٹاں سونے دیاں لائیاں ای کس لیکھے، جیہدا تھاردا سائیں کوئی ہور ہووے۔ میں سنیا ہے، میں سنیا ہے، ہک جاگیر دا راجہ میرے گھر تشریف لیاؤ اے۔ میں سنیا ہے، ہک جاگیر دا راجہ میرے گھر تشریف لیاؤ اے۔ میری کلی اچ قدم مبارک رکھ کے میرا مان تے بھرم ودھاؤ اے۔ میں سنیا ہے ہک جاگیر دا راجہ میرے گھر تشریف لیاؤ اے، میری کلی اچ قدم مبارک رکھ کے میرا مان تے بھرم ودھاؤ اے۔ تے گلاں دو ہن قاسم سوچی وطنا، جیہڑا او انج کرم کماؤ اے۔ او یا مینوں سلطان سداون آؤ اے یا آ فقیر سداؤ اے۔ اس تاں سنیا ای، شک اچ ودا پئی آؤ اے، لیکن میرے آل صحیح سبھا دا آ گیا ہے کچی جھگی اچ۔ لیکن میری کیفیت کی آہی کہ میرے دل دے تاج محل دا واسی میری پکھی اچ جدن سدی آیا، اوہدے رعب توں کمبدیاں ہوٹھاں چوں مسے مر کے نکلیا جی آیا۔ تے مہر قاسم، سچی کراں تاں عاقب دل کمزور آہی، نہیں دل دا حال دسی آیا۔ او بھاویں جتنے ہی مجمعے باز ہاسے، اوہدے سامنے نہیں بلوی آیا۔